واہ واہ دل دریا ہے کاغذاں دی بیڑی ہے مکوڑا ملا ہے لوگ چڑھتے پہن ساری صلاح ہے قبیلی توری سیل تے کر کے لمبڑے ہاتھیاں نالو شوتا ہاتھی لنگا دب کے مارس لاتمیاں ہاتھی دل وچ آ کے اتوں نہ لنگسا واتمیاں آ کوئی ہاتھی ہن تو نہیں بھگا لتاڑے نہیں اج جوان دتی اے ماتمیاں شالی شاہ تھوں بچوا دران وڈے سا واتمیاں شام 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 گھوڑا آ گیا میدان چاندی راہ نہ سونے دی لگا نہ ایک لقمہ صبح نہ 100 لقمے شام نہ ایک یار پختہ نہ 100 یار خام رنگ بدنگ ستارے تنگ جام چٹھی نے کی تھی جنگ واڈی ٹھے رنگی دے رنگ کوئی روٹی پہ رج کے کھامن کئی دس دے روٹی تو تنگ ایرا بینا گئے گویڑا جیا کو تک کسی دا من چھیڑا جی جیویں جی نال دشمن مرنی پیٹ دی پیڑ نال جے ایویں نہ مرن تبت مرن ساوی ہریڑ نال اللہ اللہ سچا دی خیر تے جاگ جاندا بھلا حکم خدا دا خدا دے رسول دا کرنا پاک پروردگار دا رحم اللہ دیدار درویشاں جنہاں کو تقوی رب دا انہاں کو رزق ہمیشہ دل نال دل راہ نال راہ مار کا ایک بادشاہ بادشاہ تا پلہ پرو ایک ٹوٹے زمین دا بادشاہ مار کا بہت پرانے زمانے دی گال ہے اون ویلے 12 کوہاں دی بادشاہی ہوندی ہے ہر شے والے نہیں بلندی ہے حق سچ دا زمانہ ایک ہی ہو جائے بادشاہ دی بادشاہی وچ ایک درخان ایک سنارا ایک درزی تے ایک اللہ والے نیک بندے دی آپس وچ ڈاڈی کھاٹی یاری آئی یاری بھی ایو جئی آئی جو یہ چارے دوست ایک بے کنو ایک لازمی وسے نہ تھیندی ہیں رلے کھاونا رل کے باونا کٹھے ٹرنا تے مل کے محنت مزدوری کرنا ان چارے دوستاں دا ورتیرا ایک جاڑا خدا دے سبے جاڑے خدا دے یہ چارے دوست محنت مزدوری کرن دی خاطر ایک بے شہر تو روانہ تھا وینے وگدے ایک ڈاٹھے راکلے سن بیابان جنگل وچ انہاں کو رات پائے گئی رات گزارن دی خاطر چارے دوست جنگل وچ ایک جا تے قیام کر گئے انہیں چارے دوستاں آپس سے صلاح مشورہ کیتا جو یہ جا سن بیابان جنگل ہے اتنا خون خار جنگلی جانور اتے چور ڈاکو بھی ضرور ہو سن انہاں کو بچن دی خاطر تے اپنی حفاظت کیتے اسا چارے دوستاں کو واری واری پہرا دیونا چاہیے تے رات دے بھی 4 پار ہوندن اتے اساں بھی 4 جنے ہیں لہذا رات دا پہلا پار درخان رات دا دوجا پار درزی تیجا پار سنارا تے رات دا آخری تے چوتھا پار نیک تے عابد تے زاہد بندے دے حصے وچ آیا چارے دوستاں دے فیصلے دے مطابق رات دے پہلے پار درخان پارا دیون شروع کر دیتا سنارا درزی تے عابد سم گئے درخان پارا دینی جا تے سوچا تے دل وچ آکھن لگا بیکار تے نکما بہن کو بہتر ہے جو کہیں نہ کہیں کم دی وماد لگ تے اپنا وقت کیوں نہ گزارا یہ سوچ کے درخان ایک سکے درختوں لکڑ کا بنایا اتے اون درخان اپنے فن نال اون لکڑ کنو ایک عورت دا بت بنایا اتے اون عورت دے کاٹ دے بت تے سونے سونے نقش نگار آر پار نقشہ تیار کر چھوڑیا اتے ایدے نال رات دا پہلا پار بھی ختم تھی گیا اپنی ڈیوٹی بھگتا تے درخان سم گیا تے فیصلے دے مطابق رات دے دوجے پار دی ڈیوٹی دیون دی خاطر درزی یار آ گیا اون چھڑے ویلے اون کاٹ دی بڑی ہوئی خوبصورت عورت دا بت ڈٹھا تے اون اپنے دل وچ درخان یار کو بڑی داد دتی تے آکھن لگا جیکر میرے درخان یا ایڈا سونا کاٹ دی عورت دا بت تیار کیتے تے میں کو بھی کچھ نہ کچھ کرنا چاہیے ہے اچھا میں کو بھی اپنا ہنر دکھاونا پوسی درزی یار اپنے فن دا کمال لکھے نہ ہویا اون کاٹ دی عورت دے بت کو ڈاڈے سونے تے نفیس کپڑے سی تے پوا چھوڑے رات دا دوجا پار بھی ختم تھی گیا درزی یار سنارے یار کو نندرو جگہ تے خود سم گیا رات دے تیجے پار دی واری سنارے یار دی لہذا سنارا یار اپنی ڈیوٹی تے حاضر تھی گیا اون کاٹ دی بڑی ہوئی سونی تے من موری مورت کو دیکھ تے سنارے اپنے دل وچ اپنے درخان تے درزی یار دی بڑی تعریف کی تھی آکھن لگا انہاں روحاں تا واقعی بڑا عجیب و غریب کام دکھائے اپنی کاریگری دی حد مکا چھوڑیے پر میں بھی کوئی انہاں کو گھٹ کہہ نہیں میں بھی اپنے فن وچ بہوں ہوشیار ہاں یہ سوچ کے سنارے یار ڈاڈے سونے زیور گانے گھر دے اون کاٹ دی عورت دے بت کو پوا چھوڑے ہن تو کاٹ دی عورت صحیح سچ والی کار کنوار لگ دی ہے رات دا تیجا پار بھی ختم تھی گیا سنارا زاہد تے عابد تے نیک دوست کو جگہ تے خود سم گیا نیک آدمی اٹھا اون وضو کیتا تے ول اللہ دی نماز وچ مشغول تھی گیا جڑے ویلے اون عابد آدمی اون کاٹ دے بت دی بڑی ہوئی ترمت کو ڈٹھا تا دل وچ سوچن لگا واہ بھائی واہ درخان درزی تے میرے سنارے یار ہونی تا کمال کر دکھائے اے تا صحیح سچ دی ایک کنوار والی کار معلوم پئی تھیندی ہے انہاں اپنا فن کمال کر دکھائے حد کر چھوڑیے پر میں کو بھی کچھ نہ کچھ کرنا چاہیے ہے نہ تو درخان درزی تے سنارے دی نظر وچ میری کوئی وقت نہ ہو سی اے سوچتے او اللہ دا بندہ اللہ جل جلالہ دی بارگاہ وچ سیدھے بیٹھا ہے پیا جا کے لگا ہے مولا کریم عزت ذلت تیرے
ہاتھ چھے اگر تو میری تو دعا قبول کر گنے تا ایک کار دی عورت دے بے جان عورت دے جسم وچ روح داخل کر دے تا میری عبادت دی لاج رہے ویسی مار کا اللہ دی قدرت دیکھو اللہ دے ہی پیارے بندے دی دعا رب دی بارگاہ قبول تھی گئی تو وہ کار دی عورت دے بت وچ روح پیدا تھی گئی مار کا رات دا چوتھا پار بھی ختم تھی گیا رات موک گئی درخان درجے تے سنارے ہوری بیدار تھی گئی انہاں جو نظروں اٹھی کے ڈٹھا تو انہاں کو ایک کار دی بے جان مورت ٹوٹی پھرتی حرکت کریں دی ہوئی نظر آئی یہ دیکھ تے درخان درجے تے سنارا حیران تھی گئے یہ منظر دیکھ تے درخان آکا لگا خبردار یہ عورت میری ہے درخت تو لگڑ کپ کے یہ کو مائیں بنائے درجیا کیا واہ بھائی واہ یہ عورت تو میری ہے درخان تو صرف انہاں بہت بنائے میں تو کو سونے سونے نفیس قسم دے عمدہ کپڑے پوا کے عزت بخشیے لہذا انہاں مالک میں ایک گال سن کے سنا رہا کہ ٹھیک ہے کاکا درکان ای کو بناون وچ درزی کو کپڑے پواون کتھوں دے مالک بن بیٹھن اصل حقدار تھا میں عورت میری ہے میں کو سونے سونے زیور پوائے ون پون نے گانے نال میں کو لاڈی دتے سر تو لا کے پیرے تئی سونے دے زیوراں نال سجا چھوڑے تسا کتھوں دے مالک ہو اصل حقدار تھا میں کو پولا بینسر کٹمالا ٹکا کنگن انمٹ پنجے پا چھلے مندرا نال سجا کے کوار بنا چھوڑے خبردار انہیں دعوے دلیلہ سب بیکار ہیں درزی درخان تے سنارے جگہ لی سن کے وہ نیک آدمی آکھن لگا واہ بھائی واہ تسا دوستان دے سارے دعوے بیکار ہیں درخان یار بیشا کی لابت بنائے درزی کو کپڑے سی کے پوائن سنارے پھرائے کو سر توڑا کے پیرے توڑی سونے نہ لاڑ چھوڑے اون ویلے تا سر دے بے جان بولتا بولتا دعا تھا میں منگیے میری دعا نال اللہ تعالیٰ یہ بے جان جس میں روح داخل کیتی ہے اتے یہ عورت ایک بے جان کاٹ دے بہت کنو صحیح ساتھ ٹکٹور دی پھرتی عورت بن گئی ای پاروں میں ای عورت دا صرف میں مالکا حقدار ہاں دوستو دوارے سارے دعوے دلیلہ مکالات حجتہ سب فضول سے بیکار ہیں میری دعا نال حق تعالیٰ نے ایک زندگی عطا کی تھی ای پاروں میرے سوا بیا کوئی بھی ایدہ حقدار نہیں بن سکتا کہیں دی کیا جرات ہے جو ایدے پاسے حق چاہ کے لے کے مارکا گال وزی دی گئی چارے دی رنگ بھنگ پائے گئی چارے دوست آوازے لڑن جھگڑن پائے گئے خدا دی قدرت نالوں رستے تو جنگل جک راہ گیر پندھیڑو راہ بٹا اوزا گزورا دیا بکو دیکھتے چارے دوستوں کو سجا تے آکھن لگے یار سارا فیصلہ کی تھی بھائی راگی رکھا کیا فیصلہ انہا حال اویلا کر سنایا حال سن کے وہ آکھن لگا سبھی جو کوئی بھی عورت حقدار نہیں یہ عورت تا میری گھر والی ہے میں کو سنان کی تے تسا چارے میرے چور ہو یوں لو میں تا تو آکوں شہر دے کوتوال دے پیش کرے ساں جو تو آکوں تمہارے این جرم دی سزا مل سکے اور راگیر عورت سمیت درخان درزی سنارا تے عابد آدمی کو شہر دے کوتوال دے پیشوان کیتا عورت کو دیکھ تے کوتوال دی نیت دی ودور آ گیا راگیر تے انہاں چارے دوستان دا حال اویلا سن کے آکھن لگا تسا سارے کوڑے ہو دراصل یہ عورت تا میری بجائیے میرا بھیرا ایک نال لات سفر تو گیا میرا خیال ہے جو تساں پنجا رل کے میرے بھیرا کو قتل کر چھوڑے تو ہن تساں یہ عورت کو حاصل کران دی خاطر اپنے دعوے پہ کریں دیو میں تو کوئی شہر دے وڈے پنچایتی آدمی دے کول گھن جلدا او جڑا فیصلہ کرنے سی تو آپ کو پتہ چل وے کوتوالی نہ پنجا کو شہر دے وڈیرے دے پیش کیتا وڈیرا ایڈی سونی تے من مونی تے ترمت دیکھ تے حیران تھی گیا تے اون دی نیت جی فرق آ گیا جو اگلا گئے اور ایو جی عورت میرے گھر وچ ہونی چاہیے انہاں کو دیکھتے ہو آکھن لگا بھائی اے تا میری نوکرانی ہے کافی عرصے تو میں کوئی تلاش آئی کچھ عرصہ پہلے میرے گھر چ مال اسباب تے سونے دے ڈھیر سارے زیور گانے چاہ کے فرار تھی گئی یہ تو کو کتوں ملی ہے میں کو معلوم ہی میں تھیندے جو تساں اندے ساتھی ہو سازش کر کے اندی معرفت تساں میری چوری رل کے کیتی ہے چوری کیتا ہوا میرا سارا ساز سامان تے زیور گانے واپس کر دو مارکا گال بہت گئی تماشا دیکھن کی تے ساری مخلوق حق ہمسائے رائی پائی کٹھے تھی گئے مجمع وچ ایک بوڑھا آدمی باہروں نکتا او انہاں سارے دعوے داراں کو آکھن لگا مارکا یہ جھگڑے دا فیصلہ تو شاید نہ تھی سکے میری تجویز ہے جو ای جا کو 10 میل دے فاصلے تے ایک بوہڑ دا درخت ہے یہ درخت بہت پرانا ہے یہ درخت دی تاثیر ہے جو اتھا وان کے ہر شاید صحیح فیصلہ تھی ویندے سچ سچ تھیندے کوڑ تھیندے ساکوں بوہڑ والے درخت تلے چلنا چاہیے حق مارکا ای فیصلے دی خاطر سارا مجمع درکان درجی سنارا عابد راگیر کوتوال تے وڈیرے سمیت بوہڑ دے درخت تلے آ گئے عورت کو بوہڑ دے درخت دے سامنے کھڑا کر دیتا گیا انہاں مجمع والے لوکاں وچوں ایک شخص اگاں ود تے اون درخت کو آکھن لگا اے انصاف دا درخت تو دس یہ ایک خوبصورت عورت حقیقت کیندی ملکیت ہے ایندا حقدار کون ہے اے
اے انصاف دا درخت تیرا انصاف کیا دے؟ یہ سن کے درخت دے پتے کھڑکن پائے گئے، اندے نال زبردست اندھاری آ گئی، بوہے دے درخت دا تنا کھل گیا، درخت دے منڈے بڑا سارا پول پیدا تھی گیا، اے دیکھ کے عورت بھج کے اون پول داخل تھی گئی اتے ول اون درخت دا او منڈ تل مل تھی گیا، ہکو جیاں تھی گیا، عورت اون دے وچ لک گئی۔ چند لمحے دے بعد اون درخت چوں آواز آئی، مارکا ہر چیز ایک وقت تے اپنی اصلیت وچ آ ویندی ہے۔ حیرانی والی گل نہیں، دراصل اے عورت کاٹتی عورت آئی، ان دی تخلیق کٹ جائی اتے ان دا خمیر درخت آ، ہر شے اپنے اصل دے پاسے ضرور لوٹ دیے۔ بس مارکا او چارے درخت دوست درخان تے سنارا تے عابد کوتوال تے او وڈیرا اٹھا اپنی غلطی تے افسوس کھڑے کرن تے اتا سا انہاں دا قصہ چاہتی کھڑے۔